خواجہ فقیر محمد دیا سونے لاڑیا تیرے احساسانے الحمدللہ اصلاح معاشرہ دے نور تو لے کے عقیدہ ختم نبوت و ناموس رسالت و حرمت حرمت قرآن دے حوالے نال مضبوط گل اٹھدی ہے کیونکہ اتنے بیٹھن والا وہ دی ہر پل خواہش ہے کہ مریدان دی تعداد بجھان دی بجائے مریدان دی تربیت کی اللہ کیا بات ہے بے شک ستے ستے بھی سبحان اللہ قبول ہو سکتی ہے سبحان اللہ نہیں بولو سبحان اللہ بولو سبحان اللہ ملیشیا کلمہ لائبریری وچ بیٹھے دنیا چینل پہ اپنی آواز نو لوگاں تک منتقل کرنے والا اس دور دا ابوالفضل فیضی کامدی دی صورت چاہتا ہے تصوف متوازی دین ہے وقت کتھے مر گئے نہیں گڈیاں دی ریس لاون والے اور تے ماشاءاللہ شہزادیاں بھی ریس لانے شروع ہو گئیاں ڈب کے مر جائیے کوئی گھوڑے نہ چاہے کوئی گڈیاں بھجاوے کوئی پھونک مار کے تے سامنے مریداں دے منہ وچوں کل کو کے کڈے لکھ دی لعنت کیا بات مردہ بندہ نہ بولے کیونکہ وہ دے گھر کون دا خدشہ ہے سبحان اللہ اوہ سپیکر نے پھونک مار کے کل کو کے نہیں سنو گاڈر بھی کڈے تامی بے غیرت ہے مردے بندے نو ہلاؤ دے مرن دا خطرہ کیا بات دنیا تری ہوئی ہے بچیاں عورتاں ٹھک رہیاں نے کہ جدو پھر کوئی حملہ کر دے وہاں دسو جواب پھر مر کیوں جاندہ ہی پیر واہ واہ کیا عبادت میں نے دسو واہ واہ پچھلے دنوں میں اجمیر دا ایک مجاور ملیا کالا دھوس اندروں بادو سور سبحان اللہ ملیا لندن پہلے تو مرید میرے گل پہ گئے بسکٹ کھان لگے تو انہیں کہ حضور پیش کروں اندر نہیں بھائی مولوی اللہ لوگوں کا کام ہے تو میں آکھا حضرت صاحب اللہ نے جنہاں دے حق کے حلال لکھے ان نہیں کھانا ہے سبحان اللہ کہنے جناب پھڑکیا عادت تمیز نہیں ہے بات کرنے کی فلاں نہیں ہے ہم تو انسانیت سے پیار کرنے ہم فرقہ واریت والے نہیں ہیں اچھا فرقہ واریت نہیں ہم فرقہ ورایت والے نہیں ہیں میں کہا چبلا پہلے لفظ دے درست کر جس چبل نے تیرے سر تما کر دستار بنا کے تنو اپنے اس بزرگاں دی لین دا مسافر بنایا واہ واہ میں کیا پھر کی ہم تو انسانیت سے پیار کرتے ہیں میں انہوں نے مریدن واقعہ میں کہا بغیر تو میں نے دسو تساں اپنے بالاں دا پیٹ کٹ کے مزدوری چھوڑ کے محنت چھوڑ کے نوکری چھوڑ کے جا کے پیر دی قبر تے چادر چڑھاؤ تے تواڈا پیر او چادر ریکھا امیتابھ بچن کسے کنجری کسے کنجر دے گل پاوے میں کہ اے تواڈے نال غداری ہے یا وفا ہے سبحان اللہ اور تو جو پیر دی قبر تے چادر چاڑیے بزرگ دے مدار تے چادر رکھیے تے تیرا پیر و چادر رشوت خور افسر سے گل پاوے زندہ بندہ بولے تیرا پیر پھر وقت دے اس راشی افیسر دے گل پاوے یا بدبخت وزیر مشیر دے گل پاوے دس کے صحیح ہو تیرے عقیدے دی توہین ہے کہ نہیں اگر تو چاہنا ہے اپنے بزرگ دے مزار تو خوش کرنا وہ چادر نال خوش نہیں ہوئے گا اپنے پیر دے مزار دے متصل ایک ہو جائے مدرسیاں دیا چٹائیاں نو غلیچیاں وچ بدل اللہ دی قسم مزار والا خوش ہوئے گا بے شک کیا بات ہے سبحان اللہ جڑا نہیں بولے منہ تلے رکھے سبحان اللہ منہ تلے رکھے جڑا نہیں بولے باقی ذرا محبت نہ بولو ایک بار پھر بولو توجہ ہے کہ نہیں میرا خیال ہے تسی لمبے پہ جو تھک گئے ہو تو پھر میں گل کراں گا جاگ رہے ہو سبحان اللہ ان پیروں کا احتساب کرو جڑے تواڈے نظرانے دیاں چڑھائیاں ہوئیاں چادراں قاف نون جیم رے انہاں دے گل پاون سمجھ آ گئی جے نہیں کہ اس پیر نال پیار کرو جیڑا تواڈے بزرگاں دیاں دتیاں ہوئیاں چادراں اس مدرسے وچ پڑھن والے بچیاں دے سر تے دستار فضیلت دے طور تے بن کے انہاں نو محمد پاک دے دین دے لشکر دا سپاہی بنا جاگ رہے ہو
اس واسطے آؤ انہوں نے دسیے ساڈا مزاج ساڈی سوچ ساڈی فکر مصطفیٰ دے دین دے مطابق ہے آؤ رشتیاں نو تقدس فراہم کرن والے دین نال پیار کریے آؤ قرآن دی انوار و تجلیات نو اپنے سینیاں نال جاگوزی کریے محفوظ کر کے قرآن دے نور نو نسلاں وچ منتقل کریے تاکہ تیرے میرے گھر پیدا ہوون والا بدکار نہ ہوئے بلکہ ختم نبوت دے چوکیدار ہوئے تیرے میرے گھر پیدا ہوون والا معاشرے وچ بے حیائی فحاشی اریانی پھیلاون والا نہ ہوئے اسا چاہنے تیری تربیت کے تیرے پیر کی قربت کے صحبت کی وجہ نال تیرا پتر جج بنے ضیاء الامت محمد کرم شاہ ازہری دا رول پلے کرتا نظر آوے تیرا پتر وکیل بنے کہ اپنی پیدا ہوون والی دھی دے کن چزان دیون دے بھی قابل ہوئے اپنے مرن والے باپ دا جنازہ پڑھان دے بھی قابل ہوئے تیرا پتر انجینئر ہوئے لیکن وہ اپنی ماں نو کفن دیون دے قابل ہوئے اپنے باپ نو دفن کرن دے قابل ہوئے تیرا پتر ڈاکٹر ہوئے انہوں شاعر اسلامیہ دا پتہ ہوئے تیرا پتر پیلٹ تے جج ہوئے انہوں اماں دی قدر و حیا دا پتہ ہوئے انہوں بھین دے حقوق دا پتہ ہوئے انہوں رشتے داراں دے حقوق دا پتہ ہوئے ایک قدو ہوئے گا جدو قرآن نو اچھی تھان تے رکھن دی بجائے جدو قرآن نو دل چ رکھے گا پھر دھیاں نو رخصت کرن لگیاں 20-25 سال دی بیٹی دی تیاری کرا کے رخصت کرن لگیاں قرآن دے سائے نال رخصت کرن دی بجائے 20 سال دھی دے دل چ قرآن رکھے گا جدو قرآن دھی دے دل چ رکھے گا پھر دھی اگلے گھر جا کے احساس دلائے گی میں چودھری ملک نواب دے گھر پلیا لیکن ابے دی حلال کمائی دا اثر گئے ماں دی تربیت دا اثر گئے ہر گل سن کے دس کے فساد دی بجائے میں ہر گل برداشت کرنی ہے میرے بابے میں نو قرآن سنا رہے میری اماں میں نو قرآن دیا لوریاں دتیاں نے پھر اس قرآن دا اثر اے ہوئے گا او دی چھولی وچ پلن والا پھر قسم خدا دی ڈبے باز پلے باز جوئے باز کبوتر باز نہیں ہوئے گا پھر پولیس ملازم ہوئے گا تے غازی ممتاز ہوئے گا پھر جناب والا امریکن نیشنلٹی ہولڈر ہوئے گا تے غازی عادی مطار ہوئے گا یورپین نیشنلٹی ہولڈر ہوئے گا غازی تنویر قادری ہوئے گا یورپین کوالیفائیڈ ہوئے گا عامر عبد الرحمن چیمہ ہوئے گا پھر تیرا بیٹا خان کا نشین ہوئے گا خواجہ محمد حسن دی صورت اندر غیرت و حمیت ونڈا نظر آئے گا پھر مسلح رسول سے کھڑے ہومن والا ہوئے گا وہ ابو الحسنات قادری ہوئے گا سید خلیل قادری ہوئے گا یا ٹوٹی چٹائی تے ذربا یزرب پڑھامن والا ہوئے گا امیر المجاہدین امام عظیمت حضرت امام رضوی ہوئے گا عالم کفر دی اکھے چکھ پا کے آکھے گا اساں ڈالر پاؤنڈ ریال تے وکن والے نہیں بکنے والے اور گئے جا کر خرید لو موشر ہم لوگ تو قیمت سے نہیں قسمت سے ملا کرتے گئے تیری تاریخ چیخ چیخ کے دس رہی ہے حضرت امام نورانی میدان چترے مصطفیٰ دے دین دے جھنڈے تے کمپرومائز نہیں کیتا مجاہد ملت نیازی اترے ناموس رسالت کے سزائے موت سن کے بھی نہیں خبر آیا فضل خیر آبادی آئے کالے پانی دیا سزا ماں پا کے بھی کمپرومائز نہیں کیتا سید کفایت علی کافی آئے تختہ دار تے جھولا تے لے لیا ناموس رسالت نال غداری نہ کیتی او مسلمانوں سود تے کاروبار کرن لگیا اپنے پیر نو شرمندہ نہ کر اپنی ماں نو گندا نہ کر اپنے پیو نو گندا نہ کر اپنے قبیلے دی توہین نہ کر رکھی کھالے سود نہ کھا بے حیائی نہ پھیلا بدکاری نہ کر بہنا دا حق نہ مار عمرہ ایک دی
دی بجائے دو دی بجائے ایک چکر بہن دا حق پہلے دے اج دو دی بجائے ایک کر دھیاں دا حق پہلے دے جناب والا اپنی دھی دی شادی تے 50 لکھ دا جہیز دے کے یتیماں دا منہ چڑھان دی بجائے اپنی گلی محلے اندر بیٹھی یتیم غریب دھی دا احساس کر پھر میں آکھنا چاہواں گا انہاں بدبخت سخیاں نو انہاں چول صوفیاں نو انہاں بے حیا کاروباری لوگاں نو جڑے غریباں دیاں 40 دھیاں دے رخصتی دا اجتماعی تماشا کر رہے ہیں میں آکھیا میں او مولوی نہیں ہاں جڑا 200 کروڑ خرچے والی شادی تے جاوے 10 لکھ دا لفافہ مانڈو لاوے پھر آکھے اللہ نے آپ سے دین کا کام لینا ہے میں او بد نصیب ملا نہیں ہاں جڑا نواز عمران زرداری دی اگلی شیٹ تے بیٹھ کے آکھے اللہ نے آپ سے دین کا کام لینا ہے ایک ہوتے مولویاں دی اکاؤنٹ چو 49 ارب روپے برآمد ہون گے جدو امام رضوی دا اکاؤنٹ نکلے گا خواجہ محمد حسن دا اکاؤنٹ سامنے آئے گا اللہ دی عزت کی قسم ہے کچھ نہیں نکلے گا یا پیر بارودی مسجد واسطے یا پیر بارود ادارے واسطے یا پاکستان دے طول و عرض واسطے اداریاں واسطے ایک جھولی جدو بھی پھیلی ہے اسلام لئی پھیلی ہے انہاں ہمیشہ پیار کیتا ہے آپ پیران دے نال پیار کریا کر جیڑا تیرا پیر لیڈران دی تشہیر تے پیسہ لاوے تینو اللہ دا واسطہ ہی بچ جا جیڑا پیر تیرے پیسے نال اپنے قائدین دیا جناب والا تشہیر کرے او دے کلو بچ جا او جیڑا پیر بیمار بھی ہوئے سانس دا مریض بھی ہوئے ہارٹ اٹیک بھی ہو چکیا ہوئے مسٹر ہاسپٹل بھی لیٹیا ہوئے تے دل دی طرف تمنا ہی ہوئے اللہ تیرے محبوب دی ختم نبوت کانفرنس کرانا چاہنا ناموس رسالت دا پیرا دینا چاہنا پھر اللہ زندگی دیتی ہے پھر صبح ہوئے یا شام فجر جنگ پڑے کہ دوپہر جناب پتھر ہوئے شام جناب لاہور پڑے کہ عشاء جناب سیال کوٹ پڑے میں کیا کیوں پھرتے ہو کہ خواہش ایگی ہے تمنا ہے کہ دنیا میں کوئی کام کر جائے اگر ہو سکے تو خدمت اسلام آستانہ علیہ پیر سراج شریف آستانہ علیہ پیر بارو شریف علماء سنہ اس خوبصورت حسین عالی وقار پروگرام دا پیغام دل وچ بٹھاؤ دماغ وچ بٹھاؤ پڑوسی دا خیال بزرگاں دا خیال رشتہ داراں دا خیال عزیزاں دا خیال بھوکی رکھی گزار لے پڑوسی دا خیال عالم کفر کو کچھ بھی نہیں کمزور ترین ہے تیرے کو ایمان دی طاقت ہے سبحان اللہ اگر چیک کرنا چاہنا ہے کفر کتنا بزدل ہے جا لاؤ نہ کلوں حکمرانہ دے چرنے اچ بیٹھن والے پیران دے نعرے تو لے کے تے ظالم شفاق کریندیاں تے سرداراں دے نعرے تک تس تو مس نہیں ہوندا تے چیک کرنا چاہنا ہے مرے بابے دی رضوی دی تصویر صرف شیئر کر دے غیرت مند بابے دی تصویر نو صرف لائک کر دے شام کو تیلے تیری آئی ڈی بند کر کے عالم کفر گھبرا جائے گا میں جیڑا حسین دے خادماں نو برداشت نہیں کر سکدا او دے واسطے حسین کتنا بھاری ہوئے سبحان اللہ سبحان اللہ فکر ہے غیرت حمیت دے سودا نہ کر غلط کم پیر کرے او دی آنکھیں چکپا حضرت صاحب عقیدہ تہاڈا ٹھیک ہوے میں تہاڈے نال عقیدہ تو تھڑکو پھڑکو حضرت صاحب میں تو قربانی تے ذبح کرن واسطے پیر نہیں پھڑیا کئی چول مریداں نے میرے پیر دا حسن ویکھ میرے پیر دا حسن ویکھ میں کہ جی خوراک بھی دس ایک ککر صبح ایک شام نو ادھی پیٹی سیباں دی میں چوالا انہاں تے کٹے نو کھوائیے تے فیضا بیوٹی کریم دی لوڑ نہیں پیڑی پیرو نہیں ہے جدے اگے پیچھے بڑیاں گڈیاں ہوئیں تے بڑے بڑے راشی افیسروں نو سلام کریں پیرو ہے جڑا پڑھ کے مصطفیٰ دے دین دی